کافران دے اگے جھکنا چھوڑ دے وہ ولن تردا انکل یہود ولن نصارا حتی تتبع ملتکم وہ توڑے تک دے راضی نہیں ہوں گے آفیہ لے کے بھی راضی نہیں ہوں گے آسیہ لے کے بھی راضی نہیں ہوں گے وہ ڈاکٹر قدیر لین دی بھی ڈیمانڈ کرن گے مشرف ورگے کمینے بزدل نو جناب والا وہ خریدن لئی تیار ہو جان دینے اے تے اللہ بھلا کرے ظفر اللہ جمالی دا جڑا اڑ گیا اور کل محسن پاکستان ڈاکٹر قدیر دے جنازے نے انہاں بغیرتاں دے منہ تے ایک تماچا رسید کر کے آکھیا اوے محسن نو ذلیل کر کے سلوٹ مارن والے کمینے ہو زندگی وچ انہوں رلایا جے ہن سلوٹ میں مار دیو جنازے اپنے بھی ویکھ لینا محمد دے دین دے نوکر تے پاکستان دے محسن توجہ ہے کہ نہیں پڑوسی ملک دے ایٹمی سائنسدان میں بھی دیکھو اپنے نال بھی جو کچھ کیتا جے کمینے ہو اب بغیرت سسٹم سے مسلط ہون والے ہو توڑے بچے باہر نے توڑا سب کچھ باہر ہے ڈاکٹر قدیر باہر دی دنیا نو لت مار کے انہیں آکے ملک نو ایٹمی پاور بنائے جڑا اج تے میرے پاک فوج دے نوجوان دا جڑا سینہ چوڑا ہے نا اس واسطے سانو پتہ ہے کہ سانو وہ بابا ایسی چیز دے گیا جی دا بٹن دبانا ہے تے انڈیا دا نقشہ مٹ جانا ہے بزدل بندہ ہولی بولے باقی ذرا محبت نال بولو ناراض تے نہیں ہو او میرے پارٹیاں نال مرن والے جیالے ہو نبی دے نوکر بنو قسم خدا دی لیڈراں کولو جنازے دا ٹائم نہیں جے نکلنا جے آ گئے تے وضو نہیں آنا وضو کیتا تے جنازہ نہیں آنا اس نبی دے بن جاؤ جتھے ادھرو اکھ بند ہونی ہے ادھرو مدینے والے آغوش چ لے لین انہاں دے بن کے دیکھو تے صحیح میاں والی دا علم الدین انہاں دا بنیا تے لین آ گئے بیمار بندہ گھر جا کے سبحان اللہ کے ایتھے سانو تساں دشمن نہ سمجھو اساں ہاتھ بن کے آکھنے ہاں اپنے پتر نو اتنا ایک دین دس کہ پولیس وچ بھی ہوئے تے غازی ممتاز حسین قادری جدے سامنے 5 مہینیاں دا بچہ ہوئے نئی نویلی دلہن ہوئے ابا ہوئے بچہ کے بابا کدو آنا ہے تے وہ آکھے بچہ ہون میں جتھے چلے ہاں اتھے دعا کر کرم ہوئے جیل دا ڈاکٹر رکھے پہلی باری ویکھے ایگو جا قیدی نہ سٹریچر دی لوڑ نہ سہارے دی لوڑ نہ پھڑن دی تکلیف خود تل چل کے پیا جاندہ ہے تے مسکراہٹ دس رہی ہے سجن انتظار انج کوئی نہیں بڑھدا یا صدام حسین ہوئے کے آئے یا پھر وجہ یہ ہوئے یا حسین دا صدام ہوئے حسین دا خادم ہوئے حسین دا ممتاز ہوئے انج پہ جاندے لوگ آیا کیا خیر تگے آندھا بس دیکھو آگیا صدا اے سجنہ والو اسانال خوشی تر چلے او یاری ساڑی راہ پیا ویکھے ساڑی ہو گئی پلے پلے آ گئی رات وشال دی نیڑے ساڑے کیڑے بخت سولے اوہ عظم کی ہویا میرے سجنانو اے رومن کیڑی گلے ساڑے غازی ہومن یا شہید سانو دس رہنے عزت نبی دے دین نال جے عزت نبی دے دین نال جے عزت نبی دی شریعت نال جے عزت نبی دی غلامی نال جے عزت رسول اللہ دی تابعداری نال جے